میرا شہنشاہ فضائل و مصائب حاجی الحرمین حاجی ناصر عباس صاحب نوتک اور انہاں دے بعد مداح علی با ملک دے معروف نوا خان زیشان حیدر جعفری قربان حسین جعفری پرسا پیش کرے سن عبادت دا اعلان سماعت فرمیسو 27 فروری بروز بودھ بستی کلیاں کروڑ نشیب ملک الطاف سن کلیے دا سالانہ جلسہ ملک دے نمبر ذاکرین عظام خطاب فرمائے سن لنگر حسینی آم حسی 27 فروری بروز بودھ بستی کلیاں کروڑ نشیب باواز بلند صلوات کرسی قبولیت واسطے بلند صلوات پڑھو اللہم صلی علی مولا اپنے مقدس مقام تے ٹرنا قبول فرما پاک حسین دی اماں سارے بھائی دا پر خلوص اہتمام بارہ شاہین شاہ سخی اپنے دربار چ قبول فرما وطن گھر محبت بانی دی حیثیت چ مہمان سارے پڑھتے رہے ایک یبو مصرا میں سید دلے خان صاحب اون حسین دے سونے بچڑے دا جن دے لان نال بادشاہ حسین دے اکھی دی بنا ہی لوک دے کہ 17 میں جاب نہیں واسطے صدا دے لیے اکبر دے پڑھدا میں دے سامنے مظلوم دے نوجوان آزادار زیادہ بچ کے صرف فقط ٹھیک دہی مصرا تہاڈی اکھ جانے شام دی لٹی ہوئی سائن جانے شبیر دی آواز آئیے جھل مکان میرا اکبر زین تو لہ پردے دے اندروں میں سید ایک سوال پیا کرنا تے نوہ شروع پیا کرنا تے خیام دے بارو نعید بھائی اکبر دے زخمی بابے دی آواز ہے یہ جھال مکان میں اکبر زین تو لہ گئے تو پدرے دے پردے دے اندروں ہی تو کوئی آواز ہے یہ اسی جیڑی 18 سال گرگیاں چ پلیندی رہی ہے میرے سامنے نوجوان ازادار بیٹھن سن سے میری بھی پنی ہوئی خیرات حسین دی تصحیح دی جی قبر تو میں سید تے نوادا پیا کرے نا تیری اکھ جانے شام دے لٹے ہوئی سائن جانے عالم بھائی پردے دے اندروں آواز ہے یہ سن دی کھڑی ہاں جان گی ہے بے کس بھیرا اکبر ملا سن دے کھڑے ہاں جان گی ہے بے کس بھیرا اکبر ہے پیا دے لگ ساگ گئی جوانی دا صدقہ شالا جوانی ہمارے میرا اکبر ملا صدقے نوکر بابا بڑی منظوری آئی مدلی سے کمر میرا صدقے مولا مکانا قبول فرماوی پایا دینا لگ ساگ گئی صدقے تیما بہت بڑے آزادار ہو سردار صاحب ذکر تے ہاتھ رکھی کھڑا میری سائن پہلا وائن کیڑا کیتا ہے میری سائن دی آواز ہے یہ ڈوما ودا یو بخت ہے پرچی کی دا تا پالا نہیں ہے ودا یو بخت ہے پرچی کی دا نوکر سید دا نوکر بابا نہیں خبر نظر نظر گئی بخت تھا اکبر ملا صدقے تیما سیدان دعا پیا کرے نا ہی میرے رات دے
مولا پوری قبول فرماونے پیر محبت شاہ ذکر تے ہاتھ دہ تو 15 دفعہ میں دعا پڑھ چکا لیکن ذکر تے ہاتھ رکھ لیا دا پیا اج میری برداشت تے میں سید مصرا پڑھ جاں اج تائی میں نہیں پڑھا اور کل علامہ کلو صاحب کو میں فون کیتا کہ میں اے 70 پڑھا اور رونا نہیں پے گئے تے میں کوہ کرے سید آزاد والے سامنے 70 پڑھ تیری اک جانے شام دی لٹی ہوئی سائیں جانے مقتل گاہ دے پاسے ڈٹھا غریب امام سامنے لنگا اکبر دا قاتل غریب امام روندا کھڑا اے آدا کھڑا اے بچڑے مرن تے دے ایویں اکبر مرن اکبر مرن مرے جیوے بچڑے مر صدقے جوانی مارو نوکر نوکر جیوے بچڑے مرن تے دیوے اکبر مرن نوکر مکانا قبول فرماونے میں نو کرا سید پتر نے قاتل لپا دیتا یاد کرا ہے بچڑے مرن تے دیوے اکبر مدا مرے جیوے آئے او میں صدقے تھیوا حسین دے ناں تے بیٹھو میں سید آتما دی کھڑا میرے حصے دی مکان ہو گئی ہے مولا مکانا قبول فرماونے ذکر تے اترا کی کھڑائی تو اگا میں سید آتا ہی نو اپڑا ہی کوئی نہیں اگر تے در روان تے دل بن گئے میری سین دی آواز ہے یہ ویر حسین ایک دفعہ خیام آ غریب خیام آئے میری سین وائن کی تے کربلا حلال لگئی ہے میری سین دی آواز ہے یہ جیدہ ملے میں نو کرا جیتا ملے ایسے وعدہ کر سب کے پیوا ہائے جلدی کر مکنا ونے سب کے پیوا اکبر دی جوانی